والنجم إذا هوى الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم وبارك عليكم تسليما كثيرا حمدہ سناوات کبریائی پاک مقدس مطہر معلا کلمے دروازہ کھولو سامنے اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے درود و سلام امام کائنات امام المرسلین رحمت للعالمین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے
رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے 2021۔ اشتہارات دے ذریعے اج دے مضمون دی تشہیر کیتی گئی ہے جنت کا بیان قرآن ہی قرآن۔ میں خطبہ جمعۃ المبارک اندر 3 آیات بینات اور پھر کچھ احادیث اور ایک ادھا واقعہ اگر مل گیا، اللہ نے توفیقاً اپنی رحمت فرمائی تو انشاءاللہ عرض کر کے بات نو کلیئر کرانگا۔ اللہ تعالیٰ کو لو سارے بھائی اے دعا فرماؤ اللہ شرح صدر عطا فرمائے۔ میدان محشر کام قائم ہو جائے گا، سجے ہاتھ وچ نامہ اعمال لے کے جنت دی طرف جانے والے لوگ اللہ دی جنت دی طرف روانہ ہون گے۔ چونکہ گزشتہ خطبہ جمعۃ المبارک اندر اے آیات بینات میں جناب دی سامنے اے زینت بنائیاں سن۔ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ دوڑو مغفرت دی طرف دوڑو، رب دی جنت دی طرف دوڑو۔ اور آج جنت دا مقام انتہائی توجہ نال سننے والا خطبہ ہے۔ آج میرے یزدانی شہید رحمت اللہ تعالی علیہ فرمایا کرتے سن، اپنے سینیاں نو ٹیپ ریکارڈر بنا کے بیٹھو، جاگ کے اج دا خطبہ سنو اور لطف اٹھاؤ، رب تعالی دی جنت دا تعارف سنو۔ سب تو پہلے ان نامہ اعمال جو سجے ہاتھ وچ لے کے بندہ جنت دی طرف جائے گا، انہاں دا ذکر قرآن پاک اس اللہ نے کچھ اس طرح بیان فرمایا۔ اللہ کریم نے فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ فرمایا گروہ در گروہ جس ویلے بندہ مومن بن جائے گا، نیک اعمال کر گزرے گا، اللہ گروہ در گروہ ان لوگوں نے اپنی جنت دی طرف بلائے گا۔ جس ویلے بندہ امتحان وچوں کامیاب ہو جائے گا، اس ویلے اللہ انہوں گروہ در گروہ اپنی جنت دی طرف بلائے گا۔
فرمایا سونیا جس ویلے اے لوگ امتحان وچوں کامیاب ہو کر کے اللہ دی جنت دی طرف جان گے، فرمایا حتی اذا جاؤوہا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ قرآن دس رہا جس ویلے اللہ دی جنت دے دروازیاں تے آن گے، او استقبال کرن والے فرشتے استقبال کرن واسطے کھڑے ہو جان گے۔ او جناب اللہ دی جنت دے دروازے کھول کر کے انہاں نو اہلاً و سہلاً مرحبا مرحبا بکم اس طرح دے الفاظ اسی پنجابی وچ ترجمہ کر لینے ہاں، کہندے نے جی آیا نو ست بسم اللہ خوش آمدید، میں تانوں جناب جنت دے درباراں تے آنے تے تانوں اہلاً و سہلاً مرحبا جی آیا نو کرنا، خوش آمدید آخنا۔ اللہ اللہ جس ویلے گل ہوئے گی نام تے فرماندے نے سونیاں اللہ اعلان فرمان گے میرے پیارے بندے فَادْخُلُوهَا ہونے دے وچ داخل ہو جاؤ، خالدین۔ فرمایا سونیوں اللہ فرمائے گا ہمیشہ ہمیش میری جنت وچ رہو۔ اللہ اللہ سونے غور فرما دے جانا، ایک تے اے مقام ہویا اللہ تعالی اللہ اکبر اپنے بندے نو جنت وچ داخل فرمائے گا۔ ہن غور کر دیا جانا، بندہ جائے گا جنت دے 8 دروازے، 8 دروازیاں وچوں لوگ اللہ دی جنت جاک داخل ہون گے۔ نام اگر نام لے کے تشریح کرا جنت دے دروازیاں دی تے سونیا وقت اس بات دا تقاضا کر رہے ہیں کہ ٹائم میں تھوڑا ماں گل تفصیل نال نہ ہو سکے تے گل سننا ذرا۔ فرمایا 8 دروازے نے، 8 اللہ دی جنت دے 8 دروازے اللہ تعالیٰ حکم ارشاد فرما رہے ہیں۔ 8 دروازے وچوں آواز لگائی جائے گی نام۔ ہون جڑی گل میں تو دسنا چاہنا الغرض اے بندہ 8 دروازے وچوں اللہ جی جنت دے اندر داخل ہوئے گا، اسی طرح گروہ در گروہ اللہ دی جنت دی طرف جان گے، اوتے لے جایا جائے گا۔ آوازاں لگن گیاں میرے پیارے جنتیو جنت وچ داخل ہو گئے ہو، بڑے سونے تے پاکیزہ عمل۔ ایک اے بات ہن سننا ذرا، ایک بندہ پل سرات وچوں پل سرات دے اتوں گزاریا جائے گا، کیفیت ہوئے گی نا اے جڑا سر دا بال ہے نا یا داڑھی دا بال ہے نا اسی طرح باریک کو پل سرات فرمایا سونیا تیز آلے نالوں زیادہ 70 گنا زیادہ تیز ہوئے گی۔ بندے نو چلنا تے درکنار سونیا ویکھ دیا خوف آئے گا۔ پل سرات دے نیچے آگ اندھیرے، اللہ اکبر کالی سے آگ اندھیرا، اس طرح پریشانیاں۔ فرمایا جڑے خوش قسمت لوگ ہون گے پل سرات تو اس طرح گزر جاون گے، فرمایا جس طرح تار وچوں بجلی گزر دیے۔ اللہ پاک نے فرمایا دوسری حدیث تے غور فرما دیا جانا، اے قرآن دی اے دن تشریح بھی حدیث بیان کر رہی ہے۔ آپ فرما
نے اللہ دی جنت اس قدر پقیدہ ہوئے گی، اللہ دی جنت اس قدر پیاری ہوئے گی، جیڑا بندہ جنت دی طرف جائے گا اس طرح کہ وہ جڑا گروہ در گروہ بلایا جا رہا ہے وہ اپنے اپنے عملات سوار ہو جان گے۔ فرمایا نماز پڑھی ہوئے گی، نماز انہوں اپنی براق بنا لوے گا، روزہ رکھیا ہوئے گا، روزے نو براق بنا لوے گا، اسی طرح قربانی کیتی ہوئے گی نا، قربانی اللہ اکبر اپنی براق بنا لے گا۔ اللہ فرمائے گا یہ سواریاں بناؤ تے انہاں تے سوار ہو جاؤ، تے او جڑا عمل ہوئے گا نا عملوں پر سوار ہو کر کے اللہ تینوں جنت دی طرف لے جائے گا۔ تے جنت دی طرف جس وقت تو جائیں گا اللہ دے انعام ہونگے، اللہ دی طرف فضل و کرم ہوئے گا، اللہ دی طرف انعام ہونگے نا، بندہ رب دی جنت وچ داخل ہو جائے گا بڑے آرام نال، جدے سجے ہاتھ وچ نامہ اعمال ہوئے گا، عملہ دی بنیاد تے اللہ انہوں جنت اللہ اکبر عطا فرمائے گا۔ چوہان والے ہو، قرب و جوار تو آنے والے میری قوم دے غیور باشعور باوقار مسلمانوں، اللہ تعالیٰ نے حکم ارشاد فرمایا جس ویلے اپنے رب کولو جنت دا سوال کرو تے دو جنتاں دا سوال کریا کرو، ایک جنات اللہ اکبر جنات الفردوس، جنات الفردوس، ایک جنات عدن، اے دو جنتاں فرمایا سونیا دو جنتاں نام ہی کوئی ہے، فرمایا دو جنتاں نام ہی کوئی ہے، فرمایا سونیا اللہ کو لو سوال کریا کرو۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے اللہ دے پاک محبوب نبی جی اے تے دسو نا اسی جناب جنت الفردوس تے جنت عدن انہاں نو کیوں طلب کریے؟ اللہ دے پاک محبوب نبی نے فرمایا اے جنت او جنت جڑی اللہ دے عرش دے بالکل نیچے ہوئے گی جدے وچ میں محمد ہوواں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دعا کرو اللہ ساڈا شمار بھی ان لوگاں نال کرے جڑے جنت الفردوس وچ جاون۔ نبی علیہ السلام نے فرمایا جنت عدن، جنت النعیم یا جنت الفردوس، فرمایا دو جنتاں جنت الفردوس تے جنت عدن، یہ دو چیزاں تے میں خطبے اندر آیت پڑھی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا سونیا غور کر دیا جانا، فرمایا یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ذالک الفوز العظیم۔ اے غور کرنا ذرا، اللہ دی ذات فرمایا جنت الفردوس تے جنت عدن اللہ تعالیٰ نے ایگو جی بنائی ہے جد اندر اللہ نے دنیا دی ہر نعمت رکھی ہے۔ اللہ تعالیٰ نے دنیا دی ہر دو نعمت جو اللہ جنت وچ عطا فرمائے گا اللہ دے قرآن نے او دا نقشہ کھچ کے وضاحت فرمائی ہے سونیا۔ اللہ اکبر، اے سورہ محمد ہے 26واں پارہ، فرمایا مثل الجنت التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى۔ فرمایا اللہ کریم کا مرشاد
ارشاد فرما رہے نے اے جڑی جنت عدن فرمایا جنت الفردوس اللہ تعالی نے متقین لوگوں واسطے تیار فرمائی ہے۔ فرمایا سونیا متقین اور پرہیزگار اس جنت وچ داخل ہون گے نا فرمایا سارے نالوں پہلے بہنے والیاں نہراں فرمایا جنہ دا ذائقہ نہ بدلے جنہ دے جناب رنگت نہ بدلے جنہ دے جناب اللہ اکبر پریشانیاں نہ آون انہاں نوں پانی پین تے ذائقے نہ بدلن مٹھا مٹھا ذائقہ تے سونا پانی تے آب زمزم والا فرمایا وَأَنْهَارٌ مِّن مَّاءٍ غَيْرِ آسِن او پانی ہوئے گا جدی نہ رنگت بدلے گی نہ ذائقہ بدلے گا وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ جس وقت اسی انہوں نوچ فرماؤ گے سونیا اللہ تعالیٰ نے انہاں نہرہ دے اندر دودھ یعنی دودھ والی نہر نہ جڑی او دے اندر اللہ نے فرمایا دودھ والی نہر اندر بندہ جائے گا انہوں نوچ فرمائے گا او دیاں لذتاں اپنیاں کھون گیاں جے میں ایمیں ترجمہ کر کے بات سمجھا لما پانی دا ذائقہ اپنا ہوئے گا فرمایا دودھ دا ذائقہ اپنا ہوئے گا شراب والی نہر دا وَأَنْهَارٌ مِّن خَمْرٍ لَذَّةٍ لِلشَّارِبِينَ فرمایا سونیا اے جڑی خمر نا اے دس رہی ہے سونیا لذّات للشاربین فرمایا شراب والی نہر اے نہرہ وَأَنْهَار یہ نہرہ تو مراد نہرہ جمع دسی گا وَأَنْهَار جمع دسی گئے فرمایا رب دی قدرت دیاں بڑیاں بڑیاں نشانیاں فرمایا سونے اگے وَأَنْهَارٌ مِّن عَسَلٍ مُّصَفَّى پھر شہد دیاں نہرہ اگے فرمایا وَلَهُمْ فِيهَا مِن كُلِّ الثَّمَرَاتِ وَمَغْفِرَةٌ مِّن رَبِّهِمْ اللہ نے ساریاں دیاں ساریاں نہرہ سارے دے سارے ذائقے پانی پینے والے سونیا تشریح کی تیئے نا کہ میری جنت اندر چار قسم دیا نہرہ ہون گیا اس نہر وچوں میرے پیارے بندے مغفرت طلب کرن والے تے عبادت گزار بندے متقیر بندے میرا بکولوں اللہ اکبر سونیا اعزاز حاصل کر دے ہون گے میرا بکولوں انعام حاصل فرما رہے ہون گے فرمایا من کل الثمرات اللہ جنت وچ ہر طرح دے میوے بھی عطا فرمائے گا۔ اے جنت ایک ایسا پاکیزہ مقام ہے جس دے اندر نہ پریشانی ہوئے گی نہ دکھ ہوئے گا نہ کوئی تکلیف ہوئے گی۔ نبی علیہ السلام نے کی فرمایا الدنیا سجن المؤمن و جنات الکافر اے جڑی دنیا ہے نا دنیا اے مومن واسطے قید خانی مومن واسطے قید ہے اور کافر واسطے اے جنت ہے۔ کافر واسطے کی ہے بولو سارے اے تسی بولو گے تو تہاڈی نیند اترے گی ٹھیک ہے نا نیند اتر جائے گی جس وقت نیند اترے گی نا پھر تو مسئلہ صحیح سمجھ آئے گا۔ تسی روزہ رکھا ٹوٹا کوئی قصور نہیں تسی واقعی پائی جی غور فرمانا ذرا توجہ فرمانا۔ میرے پاک نبی نے فرمایا دنیا مومن واسطے قید خانہ ہے تے کافر واسطے بولو جنت جنت مومنہ واسطے قید خانہ۔ اللہ جی اے گل سمجھ نہیں آئی جنت قید خانہ کیویں فرمایا جنت پھر قید خانی مومن تے کافر فرمایا سونیا انہاں نو گل سمجھا اے میرے دین دے دائیں ان لوگاں دے ذہن وچ بات منعکس کر دے جڑا مومن بندہ ہے ہر گناہ دی لطف یعنی گناہ دا جڑا لطف ہے نا انہوں حاصل کرن واسطے بندہ سوچے گا کہ اس گناہ تو بعد میں نیند
یعنی حدیث دے الفاظ او نیند جڑی ہمیشہ واسطے انسان تے غالب کر دیتی جائے گی، او موت کہ تیرے اوپر نہ آ جائے، اس موت تو ڈردا ہے۔ ہر برائی جو کافر پیا کردا ہے، کافرانو تے آزادی دیتی گئی ہے۔ کافر زنا کرن انہاں نو پتہ ہی ہے جیڑا لطف تو لینا ہے وہ تو ہی لینا ہے، اگے تے ساڈا مقدر خراب ہے نا۔ فرمایا اسی طرح یہودی عیسائی جیڑا بھی گناہ کرن او لوگوں بے عمل بندہ، جیڑا جی چاہے گناہ کرے، اذانہ سنے تے نمازاں نو ضائع کردا پھرے۔ فرمایا بندیا ہر وہ عمل جیڑا تو نہ کرے گا اے تیرے واسطے سونے جنت بنے گا۔ اس دنیا تے اے سمجھ لے گل توجہ نال، فرمایا جیڑا بھی عمل دین دے شریعت نے تینوں دسے آئے اگر تو کر گزرے گا، سونیا سن لے میرے پاک محمد الرسول اللہ دا حکم ہے، اگر وہ کر گزرے گا نیکی سمجھ کے کریں گا، فرمایا سونیا نیک عمل تے نیکی سمجھ کے کریں گا اللہ راضی ہوئے گا۔ فرمایا اگر برائی نو ویکھیں گا، برائی ویکھنے نو دل کرے تے جناب نام ویکھے تے سمجھ لے تیرے واسطے قید خانی ہے، تیرے واسطے پریشانی بندی پئی ہے، روح تے چاندی ہے، اکھاں تے چاندیاں نے، گانا ہوئے میوزک دی آواز ہوئے، فرمایا سونیا نچن گچن وانیاں کے ہوون، پیسہ ساڑے کول ہوئے، اسی اوپر بہائیے، دل تے کردائے شادی بیاہ ہوئے، اسی تصویرہ لئیے دلے دنال، پھر اسی فیس بک تے شیئر کر دے پھریے۔ فرمایا بندیا دل تے کردائے لڑکی سامنے ہے، حسن و جمال والی ہے، برائی دی طرف دعوت دے رہی ہے، دل تے بڑا کر رہا ہے کہ کر لما، آسمان والا رب روک رہا ہے، شریعت دس رہی ہے اگر رک گیا دنیا دا لطف ختم ہو گیا تے سمجھ لے تیرے واسطے دنیا قید خانی ہے، تے جے کر گزریا تے تو کافران وچوں ہو جائے گا، کیونکہ تو دنیا دا لطف جو لے لے ہے۔ او دنیا والے ہو سمجھ لو دنیا دے اندر رہندیاں بندے کولو شراب پینے نو دل کردہ ہوئے، شراب دی مجلس بھی لگی ہوئی ہے نا، سارے دے سارے لوگ بیٹھے ہوئے نے نا، سارے شراب پی دے بہنے، اوتے بندہ بیٹھا ہے نا، اگر او دے دل وچ خیال آمیں شراب پی لما، سونے شراب پی لما، شراب پی لما، جے پی لوے گا کافر ہو جائے گا، او کافر ہو جائے گا، اے دنیا دے واسطے جنت ہو جائے گی۔ او جڑا سرور لینے واسطے شراب پیتی ہے او سرور تے مل جائے گا، پھر کی ہوئے گا تے جڑی دنیا تیرے واسطے قید خانی ہے، اگر تو شراب تو بچ جائیں گا، وجود تیرا طلب کر رہا ہے مگر تو اپنے وجود دی بات نہیں ہو مننی، شریعت دی گل مننی ہے، فرمایا دنیا تیرے واسطے قید ہو گئی، اللہ جی سونیا اے دنیا تے قید ہو گئی ہے، اللہ اکبر کافرانو جنت مل گئی ہے۔ فرمایا میرے پیارے بندے گھبرائی نہ، تو دنیا تے سارے دے سارے گناہ تو بچی آئے، ہون سن لے سونیا، فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ فرمایا بندیاں ویغ لے شراب چھٹیو وَأَنْحَار نیرہ دا، او نیرہ والی جنت نو دیاں گا قیامت والے دن، دنیا تے قید خانیاں کٹن والے اب مثل الجنت اللتی وعد المتقون
فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین۔ ترجمہ کر رہی ہے قرآن دی عید، فرمایا ایک عید خانیاں تیرے واسطے دنیا تے ضرور نے سونیا، بلکہ قیامت والے دن تیرے واسطے بڑے بڑے اعزاز اللہ نے بڑیاں بڑیاں سونیاں جنتا تیرے واسطے تیار فرمائیاں۔ اے بندے گھبرائی نہ، پریشان نہ ہوویں، میں تیرے واسطے اتنی سونی جنت بنائی ہے نا، اتنی پاکیزہ جنت بنائی ہے نا۔ فرمایا سونیا جدے اندر اللہ نے دنیا دی حسین و جمیل لڑکی دی جگہ تے انہاں جیسیاں جنت دیاں ہورا پیدا فرمائیاں جنہاں دا تیرے نہ نکاح کیتا جائے گا۔ اس طرح سونیا شراب دے عوض وچ اللہ نے دنیا جنت دی شراب بھی رکھی ہے، پانی دے عوض وچ جنتی آب زمزم بھی رکھے آئے سونیا، دودھ دی جگہ تے اللہ نے جنت دے اندر دودھ دیاں نہرہ رکھیاں۔ اس طرح سونیا دنیا تے قید کٹ جائیں گا، اللہ جنت اندر مٹھا تے سونا شہد بھی عطا فرمائے گا، جنہوں کھائیں گا پئیں گا نہ کدی بیماری آئے گی۔ تے دنیا دے اندر سونیا گناہ کر کے کافر بن کے جنت لیل میں گا جدے وچ بیماریاں نے، جدے وچ وبال ہے، جدے وچ پریشانیاں نے نا۔ فرمایا سونیا اگر غور کر لمیں تھوڑی جی مشقت کٹ لمیں، سونیا تھوڑی جی مشقت کٹ لمیں نا، اللہ دی ذات فرمائے گا ایسیاں شراب تینوں دیاں گا جدے وچ نشہ نہیں ہوئے گا، سونیا جدے وچ خمر نہیں ہوئے گا، جدے وچ نشہ نہیں ہوئے گا شراب۔ پھر اسی طرح اور بڑے سارے انعام تینوں دے دیاں گا۔ آؤ ذرا سونیا مقام سن دیا جانا، میرے پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اے جڑی دنیا ہے نا، اے اگر تیرے واسطے جنت بنا بھی دیتی جاندے، ہمیشہ تو ایتھے نہیں ہو رہنا، ہمیشہ تیرے تے ایتھے رہن والا مقام نہیں ہوئے گا، ایتھے تیرے واسطے سونیا تیرے موت بھی تیرے تے آنی ہے، دنیا دے اندر تیرے تے مشکل بھی آنی ہوئے گی نا، دنیا تے تیرے تے مشقتاں آون گیاں، پریشانیاں تیرے تے آون گیاں، لیکن میں آخری آسمان والا رب کہہ رہے ہیں بندے جس ویلے میں تینوں جنت وچ داخل کرانگا، جی میں دنیا تے بڑیاں صعوبتاں برداشت کریں گا، لیکن جنت وچ یہ سب کچھ نہیں ہوئے گا۔ دنیا وچ بڑے انعام ہون گے، تیرے واسطے آلہ گڈیاں ہون گیاں۔ فرمایا دنیا والے سمجھ لینا قیامت والے دن اللہ جس ویلے سجے ہاتھ وچ نامہ اعمال دے کے جنت دا داخلہ فرمائے گا، جڑے انعام ہوتے ہون گے نا، اے دنیا دے مقابلہ او چیزاں او تے آلہ تے عرفہ دنیا دا مال انہاں دا مقابلہ کتوں کر پائے گا۔ فرمایا سونیا اتنیاں سونیاں مٹھیاں تے سونیاں جنتاں وچ اللہ تینوں داخلہ عطا فرمائے گا۔ ہن تے گل آئی ہے نا قرآن دیاں 3 آیتاں سورہ البقرہ وچوں، اسی طرح سورہ زمر وچوں، سورہ محمد وچوں 3 آیتاں میں تواڈے سامنے پڑھیاں نے نا سونیا، قرآن ہے نا، لیکن سونیا اگر قرآن ہی پڑھی جاواں تے گل سمجھ کس طرح آئے گی، جنت دا تعارف کیویں ہوئے گا۔ آؤ ذرا حدیث کولوں بھی تھوڑا جہا معنی لے لینے ہاں۔ میرے تواڈے پاک نبی، میرے تواڈے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی نے فرمایا او دنیا والو جنت اتنی پیاری جنت ہے نا، ایک بندہ جنت وچ داخل کیتا جائے گا، سوال کرے گا اے اللہ جمعہ دا دن ہوئے گا جدو قیامت قائم ہوئے گی، تے جس وقت بندہ داخل ہوئے گا نا جنت وچ او دن بھی جمعہ دا ہوئے گا، اور جس وقت جمعہ پہلے جائے گا نا سب تو پہلی مہمانی جڑی ہوئے گی نا بطور مہمان نوازی سب تو پہلے پجی ہوئی مچھی ہوئے گی، تے نال 4 قسم دے مشروب ہون گے۔ کتنے قسم دے مشروب؟ سارے بولو
4 قسم دے مشروب ہون گے. سب تو پہلے اتنے تو گوشت کھان واسطے پچھو کوکا کولا پینی پیندی ہے ہضم کرن لئی ہے. اتنے جنا مرنڈا یا پیپسی پینی پیندی ہے نا. اتنے بھی وے لو کئی قسم دے مشروب نے. ہون تے شراب دا صورتحال لا لو. شراب نو بدل کے نا بدل کے نام بدل کے بوتلیں پا پا کے کوکا کولا دے ذریعے لوگوں نے پلا رہے ہیں. 2 نمبریہ جتنیاں کر رہے ہیں. دیکھو نا کافران نو آزادی ملی ہے. جو دل آئے پیا کر دے انہوں پتہ ہے کہ میرا آخر بھی انجام تے برائی ہے نا, لیکن پیا کر دے کیونکہ آج میرا صرف جنت ہی موضوع ہے. میں جنت دی طرف ہی رہنا چاہنا, گل دوسرے پاسے نہ نکل جائے. غور فرمانا, اللہ دے پاک محبوب فرما دے نے سب تو پہلی مہمانی مچھی تے 4 قسم دے مشروب ہون گے. کنے قسم دے بولو؟ 4 قسم دے مشروب. قرآن دی آیت نے اس بات دی وضاحت فرمائی ہے. کنے قسم دے مشروب؟ 4. سب نالو پہلے میٹھا پانی. بولو کی ساڑھے ورگا نہیں اتنے جناب پانی ٹیسٹا کرا کے ایچے جناب شیل لگے نے لوگ پانی پر کے باہروں لے آ کے پی رہے ہیں. ایویں دا پانی نہیں ہوئے گا. اس پانی اندر شفا ہی شفا ہے. فرماندے نے پانی بندہ ایک واری ایک دفعہ کوٹ پر لوے 50,000 سال تک پیاس نہیں لگے گی. کتنی پیاری جنت, کتنا پیارا مقام ہوئے گا. دوسرا فرمایا سونیا اللہ دی ذات فرمائے گی سونیا پیاریا میں تینوں دسنا وا پہلے پانی پھر دودھ پھر شراب پھر شہد. اے 4 قسم دے مشروب ہون گے جو بندے دے پسندیدہ ترین ہون گے. اتھے تے نا کسے دا شہد پینے نو دل نہیں ہو کردا شراب پیوے گا, کسے بندے دا دودھ پیوے نو دل نہیں ہو کردا وہ شہد پی لیندہ ہے. اے 4 چیزاں نے سونیا دنیا تے دل آئے پسند کریں یا نہ کریں, جنت وچ ہر بندے دی من پسند ہوئے گی. ہر انسان اللہ دی ذات کو طلب کرے گا اللہ اے 4 مشروب آج پیون نو دے دے. رب دی جنت وچ اللہ فرمائے گا او بندیاں چل میرے بازار وچوں گزر. اے جڑا میرا بازار جنتی. فرمایا جمعہ بازار جنت وچ لگے گا. حدیث جنت دے وچوں سونیا جمعہ بازار وچوں اللہ گزارے گا. اللہ دنیا تے جمعہ بازار بھی ویکھے سننا وہ تو کپڑے مل دے سن, پونیاں مل دیاں سننا, انگوٹھیاں مل دیاں سننا. اسی طرح فرمایا دنیا دی ضروریات اشیاء خرد اے چھوٹیاں چیزاں جمعہ بازار وچوں مل جاندیاں. عرصہ والیا کیا تیری جنت اللہ تیری جنت وچ بھی اسی طرح دیاں چیزاں ہون گیاں. فرمایا بندیا او تے جیو جا تیرا دین ہوئے گا جیو جا تیرا خیال ہوئے گا اللہ او چیز تینوں عطا فرمائے گا. جو تیرا دل کرے جو تیرا مائنڈ بنے جو تیرا خیال آئے تیرے دل چ وہ طلب کری اللہ تینوں عطا فرمائے گا. ایک چھوٹی جی مثال تو انہوں دینا یہ بھی حدیث نہ صحیح مسلم دی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے سونیا اللہ تعالی نے جنتی بازار وچوں جمعہ بازار وچوں بندے نو گزارے گا. سامنے ایک ایسا درخت آئے گا اس درخت نو ویکھے گا کہے گا اللہ سونیا ایویں دے پتے ایویں دے تنام اے سارا پودا اسی طرح دا یہ اے میرے خالق اللہ میں چاہنا وا جڑا دے اوپر پھل لگا ہویا ہے. فرمایا اے تے ساڈے جڑا دنیا تے پھل سی نا او دے ورگا یہ میں چاہنا وا کھا لواں. اللہ فرمان گے میرے بندے پریشان نہ ہو. اللہ درخت نو کا ارشاد فرمائے گا او درخت زمین جنت والے چیر دا ہویا بندیا تیرے قدماں وچ آ جائے گا.
حدیث پاک وچ آندا ہے بندے نو توڑ کے منہ وچ پانے دی سکت نہیں ہوئے گی، جنت دیاں خدمت گزار ہو رہا، پھل نالوں درخت نالوں پھل توڑ کے تنے نالوں پھل توڑ کے تیرے منہ وچ پاندیاں نظر آون گیاں۔ وہ کہندے نے نا، ایک مولانا تقریر فرما رہے سی جنت دی خوبیاں بڑیاں سونیاں بیان فرما رہے سی، جنت دی حور دا ذکر فرما رہے سن، تے نال ہی کہن لگے او دنیا والو اے جڑی دنیا دی بیوی ہے نا، دنیا دی اے ہوتے جنتی حوراں دی سردار ہوئے گی۔ تے ایک بندہ وچوں کھڑا ہو کے کہن لگا مولانا میں نہیں ایو جی جنت وچ جانا۔ انہیں آکھیا کیوں نہیں جانا؟ انہیں آکھیا امتری ایتھے ساہ نہیں لین دیندی، اوتھے کی کرے گی؟ آ رہی ہے سمجھ کسی گل نہیں؟ او سونیا دیکھ لے ایتھے عورتاں بازد ہو کے دنیا دیاں نعمتاں دے مطالبے کر دیاں نے، ایک دوجے دے لباس ویکھ کے ایک دوجے دے لباس ویکھ کے مطالبے خامداں کولو کر دیاں نے۔ آسمان والے رب نے فرمایا جنت وچ جو جی خواہش مرد کرے گا او جا لباس اللہ دی جنت دی حور پا کے آئے گی۔ سمجھ آ رہی ہے بھائی؟ دنیا دے اندر عورت واسطے جنت ہے، جنت وچ جا کے اللہ مرد نو حوصلے عطا فرمائے گا، اللہ مرداں نو حوصلے تے ہمت بخشے گا۔ آؤ غور فرمانا، حدیث مستدرک حاکم دیئے میرے محبوب فرماندے نے نا، میں جنت وچ جنت دیاں ہو رہا اس حال وچ ویکھیا نے نا کہ ایسے ایسے بالا خانے اللہ نے تیار فرمائے نے نا کہ انہاں نے جناب انہاں بالا خانے وچ ہے ساڑی نزدیک بالا خانے دا ترجمہ اے جڑا آج دا دور فیشن ہے نا، فیشن والے لباس پائے ہون گے، فرمایا اتنیاں پاکیزہ جنت دیاں ہو رہا ہون گیاں ان بالا خانہ دے اندر کہ اے جڑے لباس ہون گے نا، انہاں لباس دے وچونا دے جسم دے ادا نظر آون گے۔ حدیث پاک ہی چاہتا ہے حور مقصورات فی الخیام فبئی آلاء ربکما تکذبان۔ اس قرآن دیاں ایتان دی وساطت نال حدیث مستدرک حاکم دیئے آپ فرمان دینے نہ سونیا او بندے دے نال ایام وقت جڑا مخصوصہ ٹائم ہے نا او گزار کے فارغ ہو من گیا، اللہ انہاں نو دوبارہ نوے سرے تو جوان فرما دے وے گا، دوبارہ نوے سرے تو کواریاں۔ اللہ نے ایسا شان رکھیا جنت دی حور وچ، ہائے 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 نوے سرے تو کواریاں ہون۔ ہن دو گلاں سن لویے سونیا، جنت بڑی سونی ہے، جنت دا تعارف قرآن دے ذریعے فرمایا بندہ جنت بھی جائے گا جمعہ بازار بھی جو گزرے گا ایک ہوا چلے گی او جناب مٹی اڑ کے چہرے تے پوے گی رنگ تا بدل جاون گیا، او دنیا دیاں ساریاں رنگ تا کوئی گورا کوئی کالا کوئی چٹا کوئی کہو جیا کوئی کہو جیا۔ فرمایا سونیا جنت وچ جائے گا او جڑی مشیدہ نامی ہوا ہوئے گی نا، فرمایا جس ویلے وہ چلے گی نا چلے گی چہرے نو لگے گی چہرے دیاں ساریاں رنگ دا بدل جان گیا، گورے چٹے کالے سارے دے سارے ایکو رنگ والے ہو جاون گے۔ فرمایا ایک بڑے بڑے اعلیٰ مقام تے بلڈنگاں تیار کیتیاں گئیاں ہومن گیاں جنت وچ، انہاں نو جناب بندیاں نو پلنگ لگائے جان گے سونیا، اعلیٰ تو اعلیٰ قسم دے لباس پہنائے جاون گے، شاہی مہمان نا جنت دا شہزادہ، شاہی مہمان نا، شاہی مہمان واسطے ریڈ کلر دے کارپیٹ بچھائے جاندے، انہاں نو پھلاں دے آر پائے جاندے، انہاں دا استقبال اللہ اکبر سونے لڑکیاں دے رخصتے کیتا جاندا ہے، اللہ دی جنت وچ جاون گے نا شاہی لباس پہنایا جائے گا، پھلاں دے ہار گلے اندر ہون گے، نتیجہ یہ آئے گا رب دی جنت دیاں حوراں آلن وسہلن مرحبا جی آیا نو خوش آمدید کہن گیاں، اپنے نال اپنے اپنے کمرے
کمرے اندر لے جان گیاں نا خدمت کر دیا ہوئی نظر آمن گیاں بستر تے بیٹھے آم جیڑی دل دی خواہش ہوئے گی بندہ آکے گا اللہ اسے ویلے پوری فرمائے گا بیٹھے ہیں بشکتہ صرف دنیا تے انہیں اے نماز پڑھنا مشکل صرف دنیا تے نظر آندہ جے پڑھ لویں گا تے اللہ دی قسمیں اے دے جیسا مقام اللہ نے کسی جہان چ پیدا ہی نہیں کیتا اور روزہ دنیا تے مشقت ہے تنگ کردہ ہے روزہ مگر سونیا اگر اعزاز وال ویکھے انعام وال ویکھے سونیا اتنی سونی جنت وال ویکھا تے روزہ تنگ کردہ بھی نظر کوئی نہیں نظر آندہ اللہ اکبر اللہ اور یارو اتنی سونی جنت دینا ہن ایک گل سنا لین دینا آپ فرما دینے جنت دے 8 دروازے جنت دے 8 دروازے ایک ایسا انسان بھی ہوئے گا ہر جنتی دروازے دی خواہش ہوئے گی اے بندہ ساڑھے وچوں گزرے اے ویکھو نا اعزاز دی گل ہے نا تسی آپ روزہ رکھن والے ہو باب الریحان وچوں جاؤ گے صدقے خیرات کرن والے ہو جنت دے دروازیاں وچوں دروازے جنت دے داخل ہو گے لیکن ایک ایسا اعزاز ایک ایسے انسان واسطے جو میدان معاشر قائم ہوئے گا جنتی دروازے کہیں گے اللہ اے بندہ ساڑھے وچوں داخل ہوئے اے بندہ ساڑھے وچوں داخل ہوئے تسی آکھو گے اتنا اعزاز یافتہ انسان کون ہے نا میں کہنا خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق انہوں جنتی دروازے خود انتظار فرمان گے ابو بکر جدے وچو چاہے گا داخل ہو جائے اللہ نے اعزاز دیتا ہے ایک کیڑی خوبی سے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے اندر جڑا اتنا مقام سے اللہ کو لوے دعا کرو اللہ میرے دادا جان استاد خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آج اللہ نو پیارے ہو گئے اور یقیناً بات واضح رہے کہ ساری زندگی چار ہی تے مقام ہوندے نے ایک اللہ دی توحید ایک شان رسالت ایک دفاع صحابہ اور ایک فکر آخرت اے چار مضمون جس طرح قاری صاحب نے بیان کیتے نے نا 55 سال خطابت دا عرصہ ایکو مسجد اچ گزاریا اور اوتے رہ کے اللہ دی توحید دی دعوت دیتی اور سب تو بڑا اعزاز ساری زندگی ماں جی اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مقدسہ مطہرہ رضی اللہ تعالی عنہ حضرات صدیق دی صدیقہ بیٹی دا دفاع کر دیں گزاری میرا آج ایک پیغام سنو قاری صاحب دی وفات دا پورے ملک نو بڑا نقصان ہویا ہے عالم اسلام دے ایک اتنی عظیم ہستی ہون دیکھے آجے گاس دیاں زبانہ کھلنیاں نے صحابہ کرام دے متعلق صحابہ کرام دے بارے لمبیا گاس دیاں زبانہ چلائیاں جان گیاں اللہ نے خطیب ایشیا نو وہ اعزاز بخشیا سی جتے گالی دینے والے گالی نکال دے سن قاری صاحب اللہ دے قرآن دیاں جڑیاں لان دے سن سبحان اللہ دعا کرو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ دی قسمیں کیا کر دے سن کہندے سن صدیق تیرے اعزاز تو صدقے جاواں میرے محبوب نو کوئی جگہ چھڈی نہیں جتے میرے محبوب نہ تینوں نہیں پایا ایسا اعزاز ایویں جنت دے 8 دروازے انتظار نہیں کر دے اللہ تعالیٰ کو لوگ دعا کرو پیارے ہو جنت وچ جان والے سارے دے سارے لوگ جنت وچ جان گے بڑے اعلیٰ مقام پا کے جان گے کچھ لوگ ایسے ہوں گے جو سجے ہاتھ وچ نامہ اعمال لے کے جنت وچ جان گے کچھ ایسے لوگ ہوں گے جنہ دے کھبے ہاتھ وچ نامہ اعمال ہوئے گا لیکن وہ کلمہ پڑھنے والے ہوں گے فرمایا انہوں نے جہنم وچ داخل کیتا جائے گا پھر جنت وچ داخلہ جہنم وچ داخلہ بھی ہے اور خارجہ بھی ہے عملہ دی سزا دے کے اللہ تو خارج کرے گا جنت دا داخلہ اللہ عطا فرمائے گا اور پھر جنت وچ چلا جائے گا جتے داخلہ ہے خارجہ
خارجہ نہیں ہے۔ ایک قرآن دی آیت دی مصداق ذالک الفوز العظیم، بہت بڑی انسان دی کامیابی ہے کہ جو انسان نے جنت دے عوض وچ حاصل فرما لئیے۔ آخری گل نبی علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن جس وقت بندے دا حساب ہوئے گا، جنت داخل کر دیتا جائے گا، اللہ جنت وچ اپنا دیدار کروائے گا جنتیاں نو، سبحان اللہ۔ اللہ ساریاں نعمتاں دے کے پوچھیں گے آمیں میرے جنتیوں سناؤ کسے شاید ہی کمی جے؟ فرمایا اللہ ایک کمی رہ گئی ہے۔ فرمایا وہ کیڑی کمی ہے؟ فرمایا تیرے سونے محبوب کو لو سنیا سی کہ اللہ قیامت والے دن اپنا دیدار کروائے گا، آج تیرے دیدار نو ترس رہے ہیں۔ فرمایا اللہ پھر اپنی قدرت نال اپنے چہرے تو نقاب اٹھائے گا۔ فرمایا دنیا والو اتنا پاکیزہ عمل ہوئے گا، اللہ دے دیدار نو ویکھ کے مومن دیاں خوشیاں ساری جنت بے شک بھول جائے لیکن اللہ دے دیدار نو نہیں بھولے گا، اس قدر سونا جمال ہوئے گا۔ نبی علیہ السلام نے فرمایا ذالک الفوز العظیم، سب تو بڑی کامیابی کہ اللہ جنتی نو جنت وچ اپنا دیدار کروائے گا، سبحان اللہ۔ زمانہ بڑے ہی شوق سے سن رہا تھا داستہ میری، ہم ہی تھک گئے داستہ کہتے کہتے، آیت فقیر سزا کر چلے، سدا خوش رہو چوہان والو، قرب و جوار سے آنے والے میری قوم کے شہین و شہبازو، ہم فقیر دعا کر چلے، شرعام چرا کے یہ چراغ رکھا میں نے، جس کا جی چائے پائے روشنی آ کے، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بندے بتا تیری رضا کیا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب